السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یزدانی شہید میڈیا سروس میں خوش آمدید۔ علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمۃ اللہ علیہ کی زندگی کی تمام تقاریر اور خطبات جمعۃ المبارک سننے کے لیے یزدانی شہید میڈیا سروس یوٹیوب پر سرچ کریں، سبسکرائب کریں اور اس کے ساتھ لگے ہوئے گھنٹی کے بٹن کو دبائیں۔ ایسا کرنے سے آپ کو ہماری تمام تقریریں ٹائم پہ مل سکتی ہیں۔ اس کے علاوہ شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب اور دیگر علماء اہل حدیث کی ویڈیو حاصل کرنے کے لیے یزدانی شہید میڈیا سروس کو سبسکرائب کریں، واٹس ایپ اور فیس بک پر دوستوں سے شیئر کریں۔ اگر آپ نے اس کو سبسکرائب کیا ہوا ہے تو آپ کا شکریہ۔ السلام علیکم۔ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ نون والقلم وما یسطرون، قسم ہے دوادی والقلم اور قسم ہے قلم دی، وما یسطرون اور جو کچھ لکھ دینے، ما انت بنعمت ربک بمجنون نہیں ہو تسی اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ساتھ نعمت رب اپنی دے دیوانے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اور بے شک ہے واسطے تواڈے البتہ اجر بے انتہا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور یقیناً تسی البتہ اوپر خلق عظیم دے ہو۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 29 سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ قلم، سورت دا ابتدائی مقام۔ اللہ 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 والو، وقت دی نزاکت دے پیش نظر میں اس وقت کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا۔ وقت قلیل ہے، مضمون طویل ہے، لیکن میری جلدی مکا دین دی دلیل ہے۔ احباب و حضرات،
تسی یہ دیکھ رہے ہو کہ اج دے اس عظیم الشان ٹولن دے تاریخی جلسے دے اندر جیڑا جلسہ تبلیغی اور اصلاحی ہے، سپیکر دی اجازت نہیں، بولو سپیکر دی، اے بچے نو بٹھا دیو، سپیکر دی اجازت نہیں۔ میرے نوٹس وچ آئی یہ بات کہ ساڈی مہربان پولیس بھی تشریف فرمائے اور جیڑے ایس ایچ او صاحب نے غلط رپورٹ کر کے سپیکر دی اجازت نہیں ہون دیتی، غالباً وہ بھی تشریف فرما دے۔ میں اپنے اس برادر نو کہاں گا، پولیس ساڈے وچوں تھانے دار، انسپیکٹر، ڈی ایس پی، ایس پی، ڈی آئی جی، آئی جی، گورنر، ضیاء الحق، یہ سارے ساڈے چوں نے۔ میں اس برادر نو یہ کہاں گا کہ تو سپیکر دے متعلق یا جلسے دے متعلق غلط رپورٹ کر کے ساڈے جلسے نو خراب نہیں کیتا، اپنی آخرت نو خراب کیتا۔ اور ایمان نہ دسو، خطیب زمان حضرت علامہ احسان الہی صاحب ظہیر میرے کو بم سٹیا اتنے، بولو تو صحیح، کو فائرنگ کیتی ہے، کسی نو کو گالی دیتی ہے، یزدانی کے ہاتھوں کو گرنیڈ ہے، کو سٹین گن ہے، کیا ہے کہ جناب قتل و غارت ہو جائے گی، فلاں ہو جائے گا، یوں ہو جائے گا، یوں ہو جائے گا۔ تو انہوں کبھی توفیق نہیں ہوئی کہ تسی ریکارڈنگ بند کرو، تو انہوں کبھی نصیب نہیں ہویا کہ تسی خرافات ریڈیو ٹی وی تے بند کرو، تو انہوں کبھی نصیب نہیں ہویا کہ ویاواں شادیاں دی گندی ریکارڈنگ بند کرو، تو انہوں نصیب ہویا تے قرآن دی آواز نو بند کرو، پیغمبر دے فرمان دی آواز نو بند کرو۔ اور سنو، کوئی دنیا دی طاقت نہ قرآن دی آواز بند کر سکتی ہے، نہ مصطفیٰ دے فرمان دی آواز بند کر سکتی ہے۔ میرے برادر، اج فائدہ ہویا، میرا جلسہ کامیاب ہے، میرا جلسہ کئی کہنا سی بازار چ کھلو کے سن لینا، آواز اتنے آتی ہے، بعد نے کہنا سی جناب ڈیرے تے بہ کے سن لیں گے، آواز اتنے پہنچ جائے گی۔ میری ماوا تے بھੈਣਾਂ کہنا سی کہ جناب گھراں دے صحناں تے آنگناں چ آواز آ جائے گی، اتنے ہی بہ رہنیاں وا، منجی تے پی رہنے آ، کئی منجی تے پی رہنا سی تے نال ہی پی جانا سی، نیند آ جانی سی۔ کہ سپیکر نہ ہون دی برکت ہے، کہ سپیکر نہ ہون دی کرامت ہے کہ میرا جلسہ خراب نہیں، کامیاب ہے۔ اور سنو، کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا کہ آ جڑے توحید دے پروانے آئے نے، اہل حدیث دے فرزند آئے نے، ایک اپنی جگہ پہ سپیکر بن کے جائے گا۔ بولو سپیکر، بولو سپیکر، اور آپ
تیور گاٹا گھر گھر پہنچن گیاں، گلی گلی پہنچن گیاں، چوک چوک لگن گیاں، نگر نگر چلن گیاں، شہر شہر چلن آبادیاں چلن گیاں، ویرانیاں چلن گیاں، شہراں چلن گیاں، دریاواں چلن گیاں۔ میرے برادر میں دسنا چاہنا کہ کتاب و سنت کی آواز نو کوئی بھی دبا سکتا۔ اچھا دعا کر دیو اللہ اس تھانے دار دا بھلا کرے۔ کڈی مزے دی گل ہے، ساڈا جلسہ کامیاب کروا دیتا۔ اور میرا پیٹی بھرا ہے، میں برا نہیں انہوں آندا، میں دعا دینا یہ اپنے محکمے دا خیال رکھیا کر۔ مولویاں دا محکمہ تے پولیس دا محکمہ ایک ہی، مولویاں دا محکمہ تے پولیس دا محکمہ نہ کرو کھانی ہے، نہ ایسا کرو کھانی تو تے محکمہ ہی میرا ہے، اور پولیس والے محکمہ ہی نہ اینا کرو کھانی، نہ ایسا کرو کھانی، اینا ککڑ نہیں چڑھنے، ایسا حلوہ نہیں چڑھنا۔ تو میرے برادر اے انہیں ساڈے نال کوئی ستم نہیں کیتا، ظلم نہیں کیتا، انہیں اپنی فطرت نو استعمال کیتا۔ خیر دور چلا گیا، دس رہا اللہ الرحمان دے سچے قرآن وچوں جو مقام ذیشان میں تلاوت کیتا، اس مقام ذیشان دے نازل ہون دا پس منظر، تہے منظر اور پیش منظر اے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو مکے دے کافر ظالماں نے جیوے جسمانی تکلیفاں پہنچائیاں، اس طرح مکے دے ظالماں نے آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ گج کے کو صلی اللہ علیہ وسلم نو روحانی تے قلبی تکلیفاں بھی پہنچائیاں، جسمانی تکلیفاں مکے دے ظالماں نے انج پہنچائیاں کہ تے میرے تے تیرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو پتھر مارے، سنگ باری کیتی، کہ تے میرے تے تیرے پیرو مرشد علیہ الصلوۃ والسلام دے گل پاک وچ کپڑا پا کے پھا دین دی کوشش کیتی۔ انہاں مکے دے ظالماں نے کہ تے میرے تے تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سر دے وچ کوڑا کرکٹ چھٹیا۔ انہاں مکے دے ظالماں نے کہ تے میرے تے تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بیت اللہ وچ رب دے اگے سجدے چ ڈگے نے، گندیاں اوجریاں اٹھاں دیاں لیا کے سٹیاں۔ تساں پیچھے خطبہ شروع کر دیتا بہ جان گے، کتے گندیاں اوجریاں انہوں نے لیا کے میرے تے تیرے پیغمبر علیہ السلام دی کنڈ پا کے سٹیاں، اور میاں جسمانی تکلیفاں پہنچائیاں، ایویں انہوں نے روحانی تکلیفاں بھی پہنچائیاں کہ انہیں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو یہ کہا، اے محمد صلی اللہ علیہ وسلم تو بے نسل ہے۔ شیخ الحدیث جی انہیں کہا تیرا نام و نشان مٹ جانا ہے، نام باقی رہندا، نرینا اولاد نہ باقی رہندا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے بچے فوت ہو گئے نے، جنہ چر تک تو زندہ ہے تیرا نام زندہ ہے، جدوں تو دنیا تو کوچ کر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا۔ انہوں نے کہا اے اب تارے عرشاں تو آواز ہوندی ہے، اے میرے محبوبہ، ہاں رب جلیلہ تو پریشان نہ ہو، اللہ ایک بچے تو لے میں، ایک نرینا اولاد فوت ہو گئی ہے، ایک مکے دے کافر مینوں مینے تے تانے مار رہے نے۔ فرمایا سونیا تو پریشان دل نہ ہو، انا اعطیناک الکوثر،
انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. محبوبہ انا اعطیناک الکوثر، سونیا اساں نے تینوں کوثر عطا کر دیتا ہے، اساں نے تینوں نہر کوثر عطا کر دیتی ہے. الکوثر محبوبہ میں تینوں حوض کوثر عطا کر دیتا ہے. الکوثر سونیا میں تینوں قرآن پاک عطا کر دیتا ہے. الکوثر محبوبہ میں ختم نبوت دا تاج تیرے سر تے رکھ دیتا ہے. الکوثر سونیا میں کل کائنات واسطے تینوں پیغمبر بنا کے بھیج دیتا ہے. الکوثر سونیا تینوں مقام محمود عطا کر دیتا ہے. الکوثر محبوبہ مقام صفحات تینوں عطا کر دیتا ہے. الکوثر سونیا تینوں خیر کثیر عطا کر دیتی ہے. الکوثر سونیا میں تینوں روحانی اولاد انی عطا کر دیتی ہے کہ قیامت دیا کندا تک تیری روحانی اولاد تیرے امتی آندے رہن گے تے درود و سلام دیا تیرے تے بارسا پاندے رہن گے. اور ناری نہ مارو، نعرہ مارو. انہوں پتہ لگ جائے کہ سپیکر بند نہیں، انہوں نے کنا تے پردے پاٹ جان. میرے برادر میں دس رہا ہوں، میں بیان یہ کر رہا ہوں کہ میرے محبوبہ تو نہ گھبرا، میں خدا تیرا دفاع کرنے والا ہے، میں تیرا ڈیفینس کرتا رہا گا، میں تیری شان وچ آنچ نہیں آن دیواں گا. انا اعطیناک الکوثر، الکوثر انا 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 کہو سبحان اللہ. اساں نے تینوں کوثر دیتا ہے، اساں نے تینوں خیر کثیر دیتی ہے، اساں تیری اینی روحانی اولاد پیدا کر دیتی ہے. محبوبہ اے میں تینوں سامنا عطا کر دیتیاں نے، انا میں خدا نے عطا کیتیاں نے. انا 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 قرآن چ ہو رہا ہے جتھے بھی کوئی عظمت والی گل اہم گل آتی ہے اللہ لفظ انا کے نال ہوتا آغاز فرماتے ہیں. آواز آتی ہے انا انزلناہ فی لیلۃ القدر. کہتے اور آواز آتی ہے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. نہیں سمجھے آواز آتی ہے انا انا قرآن چ ہو رہا ہے کہتے آواز آتی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امر من عندنا انا کنا مرسلین. اللہ اے سارے مجمع دے سینے نو قرآن دے نور نال منور فرما. انا انا کون انا آسمانوں دا پیدا کرنے والا انا اور کون ٹولن والے انا زمینہ دا خالق تے مالک انا کون انا سورج تے چاند دا پیدا کرنے والا انا اور کون انا آدم دیاں دعاواں قبول کرنے والا انا کون انا اپنے خلیل چاچوں بچانے والا انا اور کون انا
اپنے اسماعیل نو چھری تھلیو بچان والا انا، اور کون انا اپنے نوح دی کشتی نو جودی پہاڑ تے پہنچان والا انا، اور کون انا وقت دریا تو اپنے موسیٰ نو سکے تاری کنارے تک پہنچان والا انا، اور کون انا بڑھاپے وچ اپنے زکریا دیا دعا قبول کرنے والا انا، اور کون انا ڈگے کھوہ وچ یوسف نو کڈ کے تختاں دا مالک بنان والا انا، اور کون انا آمنہ دے لال نو یتیم پیدا کر کے ستا آسماناں دی سیر کران والا انا۔ میں خدا نے تیرا دفاع کیتا ہے، میں خدا نے تیرے چرچے کرنے نے، تیری عظمت دا پھریرا کائنات وچ لہراندا رہے گا، تیرا نام دمکدا رہے گا، چمکدا رہے گا، تیرے دشمنوں دا نام و نشان مٹ کے رہے گا، تیرے دشمنوں دا نام و نشان، دشمنوں دا نام و نشان کے رہے گا، تیرا نام چمک کے رہے گا۔ پاکستان ہوئے، ہندوستان ہوئے، افغانستان ہوئے، انگلستان ہوئے، افریقہ ہوئے، امریکہ ہوئے، عرب ہوئے، عجم ہوئے، پورب ہوئے، پچھم ہوئے، شمال ہوئے، جنوب ہوئے، خشکی ہوئے، تری ہوئے، باہر ہوئے، بر ہوئے، پہاڑوں دیا چوٹیاں ہوں، دریاواں دیا گہرائیاں ہوں، مکاں ہوئے، مکی ہوئے، سما ہوئے، زمین ہوئے، فضا ہوئے، ہوا ہوئے، فرش ہوئے، عرش ہوئے، جتھے 8 پیراں دے اندر 24 گھنٹیاں دے اندر مصطفیٰ دا نام گونجے گا، اتھے خدا دا نام گونجے گا، جتھے خدا دا نام گونجے گا اتھے مصطفیٰ دا نام گونجے گا۔ تم بریدہ میں تیرا دشمن تم کٹا، نبی دی شان ہے، مصطفیٰ دا مقام ہے، اللہ اپنے مصطفیٰ دا دفاع میرے اور پروانیوں تک نہ محبت نہ پیار نہ۔ ایک کافر ہو رہا ہے، بولے ایک کافر قرآن کے اندر محمد تیرا ہاتھ ٹوٹ جائے، آنکھوں نوز باللہ۔ اللہ نے آخیا سونیا تو نہ بولی پریشانی نہ ہوگی، تبت یدا ابی لہب وتب، اور میرے نبی نو ایک کہن والے تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تیرے دوویں ہاتھ۔ ایک ہو رہا ظالم آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تینوں تیرے رب چھڈ دیتا ہے، وہ غصے ہو گیا، آواز آندی ہے محبوبہ تو نہ پریشان دل ہوئی، والضحیٰ واللیل اذا سجی ما ودعک ربک وما قلی، کہو سبحان اللہ۔ لوگ قوالیاں تے سبحان اللہ آندے نے، تسی قرآن تے سبحان اللہ کہن لگا، شرم نہ کریا کرو، لوگ پٹ دے حیا نہیں کردے، تسی سبحان اللہ کہن لگے حیا کردے ہو۔ آواز آندی ہے ما ودعک ربک وما قلی، ما ودعک ربک وما قلی، واہ قرآن تے تو قربان جاواں، ما ودعک ربک وما قلی، اے محبوبہ نہ تینوں تیرے رب چھڈیا تے نہ تیرا رب تیرے تے غصے ہویا۔ ایک ہو رہا میں دسنا کہ جہڑی ایتاں میں پڑھیاں نے نازل کیوں ہوئیاں نے۔ ایک ہو ٹولا آیا سپارہ 14 حافظو سپارہ قرآن کے ظالم آندے نے، شیخ الحدیث صاحب سو گئے سفری سو گیا تو سامنے نہیں ٹولا ایک آندا، ٹولا کون آندا؟ ٹولا آندا وہ آن کے آندا ہائے سپارہ 14 پہلا ہی صفحہ رکوع پہلا آندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ
سے کرو انک لمجنون۔ ترجمہ کیا آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جدے تے قرآن اتردا انک لمجنون، اے محمد جی تسی مجنون ہو، تسی دیوانے ہو۔ اجے نہیں جے سمجھ آئی تریا سپارا اور ظالم آندے نے وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا أَإِنَّا لَتَارِكُو آلِهَتَنَا لِشَاعِرٍ مجنون۔ آندے نے مجنون دے آکھے لگ اسی اپنے خداواں نو چھڑ دئیے، اے مجنون دے آکھے لگ کے اسی اپنے رباں نو کیویں چھڑ دئیے۔ آواز آندی ہے اے ظالما تساں آکھے انک لمجنون، اور میں خدا دا جواب سن لو نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ما انت بنعمت ربک بمجنون۔ آخیا سی انک لمجنون، انہاں آخیا سی انک لمجنون، آواز آتی ہے ما انت بنعمت ربک بمجنون۔ میرے محبوبہ مینو دعا دی قسم، مینو قلم دی قسم، میرے بات دیکھتے رہا، مینو قلم دی قسم، سانو لکھن والیاں دی قسم، جو لکھتے نے او دی قسم، ما انت بنعمت ربک بمجنون، تو اپنے رب دی نعمت نہ دیوانہ نہیں۔ جڑے دیوانے ہوندے نے سونے جڑے پاگل ہوندے نے انہاں دیاں حرکتاں دا مول نہیں پیندا، انہاں دے عملاں دا مول نہیں پیندا، لیکن تو ان لک الاجرا غیر ممنون، تیرے تے عملاں دا مول لینا ہے اجر نہ کہ جڑا گن وچ آوندا ہی نہیں، شمار وچ آوندا نہیں، شمار وچ آوندا ہی۔ اگے سنو ذرا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونے جڑے پاگل ہوندے نے، بولو جڑے پاگل ہوندے نے او تیر جاندیاں رائیاں نو وٹے مار دے نے، جڑے پاگل ہوندے نے او ننگ دیاں مسافراں تے مٹی سٹ دے نے، جڑے پاگل ہوندے نے او تے لوکاں دے سپیکر بند کراندے نے، جڑے پاگل ہوندے نے او تے گالیاں دیندے نے، تخریب کاریاں کردے نے، جڑے پاگل ہوندے نے او تے مندا بولدے نے، بکواس کردے نے۔ ان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ پر سونیا میں تیری شان تو جہان وار دیواں، تو دیوانہ نہیں، تینوں تے کوئی گالیاں کر دیا تے تو دعاواں دینا ہے، تینوں تے کوئی گالیاں کر دے تو دعاواں دینا ہے، کی دینا ہے؟ اسی تے دعاواں دینا ہے، کی دینا ہے؟ اسی تے میاں پتھر مارن والیاں نو پھول نشاور کرنا ہے، اسی تے رات کنڈے کھلان والیاں واسطے رب اگے چولی پھیلانا ہے۔ اور کعبہ دے خدا دی قسم ہے لوکاں دیاں گالیاں سانو گھیو دیاں نالیاں۔ ان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔
اور ادھر گالیاں نے، ادھر دعاواں نے، ادھر کنڈے نے، ادھر پھول نے، ادھر پتھر نے، ادھر کلیاں نے، میاں ادھر رولا ہے، ادھر قرآن ہے، ادھر رولا ہے، ادھر ادھر بد دعاواں نے، ادھر دعاواں نے۔ ایک آن والا ہے، ذرا میرے وال دیکھنا، آواز پہنچ رہی ہے؟ وہ نام ہے زماد، عزت قبیلے کا، آندا محمد صلی اللہ، اور درود دی انج ٹھل آئے جی سمندر چ پانی دی ٹھل آتی، آندا محمد صلی اللہ علیہ وسلم۔ اصل مسئلہ ہے کہ سپیکر دا تھانوں تے جڑا فائدہ ہونا سانو اصل فائدہ ہوندا جنہ روز 2-2 4-4 گھنٹے بولنا، ساڈا پچھلے پکھے پانی لگا ہوندا، سپیکر تے ذرا آرام رہندا، آواز پہنچ رہی ہے؟ ہائے گلے پچھوں خشک لا کے اگوں اینا پانی بھی نہیں پوچھا۔ خیر اللہ انہاں دی محنت قبول فرما، اور خدا دی قسم اٹھا کے کہنا رب نے انہاں دی محنت قبول فرما لی۔ دیکھو نا باغ کھلیا، بلبلاں چہک رہی نے، کلیاں مہک رہی نے، رب نے محنت انہاں نوجوانوں دی قبول فرما لی ہے، اور انشاءاللہ رنگ لے آئے گی۔ بولو رنگ، اچھی بولو رنگ، گج کے کہہ دو رنگ، رنگ لے آئے گی۔ آیا ہونے والا سماعت ازدی دا نام ہے، آندا محمد صلی اللہ علیہ وسلم۔ مینوں مکے والیاں دسیا کہ تہاڈا سر پھر گیا، آکھو معاذ اللہ، نقل کفر نہ باشد۔ مینوں مکے والیاں دسیا او دی بلائی منظر ہل گئی ہے، پاگل ہو گیا، او جا کے علاج کر۔ میں عرب دا مکے دا خصوصاً طبیب ماہر حکیم حاذق، جے تسی اجازت دیو تو میں تواڈے دماغ دا علاج کراں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے سماعت جدوں تیری گل مک جائے پھر مینوں ہی موقع دئی۔ کہنے لگا جناب میری تے گل مک گئی ہے، تسی اپنی سناؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگوں کوئی جواب نہیں دیندے۔ بولو اگوں کوئی جواب، جے جواب ترس دیندے کوڑا دیندے، آندے اور تو مینوں آنا پاگل، تیرا پیو پاگل، تیرا دادا پاگل، تیرا پردادا پاگل، تیریاں 7 پیڑیاں پاگل۔ خدا دی قسم گل بننی نہیں سی، بگڑ جانی سی، بننی نہیں سی، بگڑ جانی سی۔ آپ نے اگوں کوئی انہوں ترس جواب نہیں دیتا، بلکہ آپ نے خطبہ پڑھنا شروع کر دینے، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ ٹولن دا کوئی اہل حدیث آیا سنے، ٹولن دا کوئی بریلوی آیا سنے، ٹولن دا کوئی دیوبندی آیا سنے، ٹولن دا کوئی شیعہ آیا سنے، اور کوئی دوروں آیا سنے، کوئی شہر چ پنڈ چوں آیا سنے۔ یہ خطبہ تے روز سننے، خطبہ تیرے مولوی پڑھتے نے، یہ مانا سن لا، یہ دا مطلب سن لا، مفاہیم نوٹ کر لا، یہ دے مطالب نوٹ کر لا۔ جگہ دے پیر پڑھتے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔
میرے تے تیرے پیغمبر علیہ السلام نے اتوں تک خطبہ پڑھیا، اور جڑا کافر آیا وہ آندا اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ جے اے خطبہ ایک بار مینوں پھر تے سنا۔ جگاں دے پیر پھر پڑھدے نے تے پڑھدے پڑھدے تھے آندے نے اشہد اللہ الہ الا اللہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ جدو دوسری دفعہ سنتا پہ آندا اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ جے خطبہ ایک بار مینوں پھر تے سناؤ۔ جگاں دے پیر میرے وال دیکھنا، میرے وال تک لے، جگاں دے پیر تیسری دفعہ پڑھدے نے تے پڑھدے پڑھدے تھے آندے نے اشہد اللہ، پڑھ لو نا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ حدیث پاک اندر موجود ہے او کافر جڑا آیا وہ نال ہی پڑھنا شروع کر دیندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آیا علاج کرنے نبی دے دماغ دا تے اپنے دل دے روگ گوا کے چلا گیا۔ آیا تے دشمن سی سجن بن کے چلا گیا، آیا تے ویری سی وفادار بن کے چلا گیا، آیا تے خون دا پیاسا سی پر جانخوار بن کے چلا گیا، آیا تے میرے مصطفیٰ دا، آیا تے میرے مصطفیٰ دا مخالف سی پر مصطفیٰ دا حامی بن کے چلا گیا، آیا تے کافر سی وہ میاں مومن بن کے چلا گیا، آیا تے مشرک سی موحد بن کے چلا گیا۔ نعرہ تکبیر، حبیب الرحمن جزدانی، سادہ رسول۔ میرے برادر وہ کلمہ کیوں نہ پڑھدا؟ بولو کلمہ کیوں نہ پڑھدا؟ آواز آندی ہے نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ جتھے میرے پیغمبر لیٹے نے تیرے رسول لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما۔ اور آئے نے ایک دن ایک پروانے حضرت ابو ہریرہ اچیا کو رضی اللہ تعالی عنہ آئے، پریشان نے چہرہ مرجایا، مکھڑا کملایا، میرے ابو ہریرہ، میرے پیاریا، میرے پروانیا، میرے جانسارا، میرے مدرسے دیا طالب علما، میری مسجد دیا درویشا، کی گل ہے اج پریشان ہے؟ ادا کرتے نے محبوبہ اج میں اپنی ماں دے اگے، اجے مسلمان نہیں، اجے اج میں اپنی ماں دے اگے اسلام دی دعوت رکھی، تہاڈی رسالت دی دعوت رکھی، تے سونیا خدا دی توحید دی دعوت رکھی، میری ماں نے تانوں مندا بولیا ہے، میری ماں نے تانوں مندا بولیا ہے، یعنی ان سمجھو میری ماں نے تانوں گالی دے دیتی ہے، تے سونیا میرے کو برداشت نہیں ہویا، پر ادھر ماں تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم،
میں ذرا اپنے آپ سام کے کٹ کے باہر آ گیا وا کی تو پریشان ہے سونے میں تے عرضاں کرنا وا میریاں پیلاں نے میریاں التماساں نے محبوبہ میری ماں واسطے خدا دی اگے دعا کر دیو کہ اللہ میری ماں نو ہدایت عطا کر دے وے جگاں دے پیر ذرا میرے وال دیکھو محبت نال پیار نہ جگاں دے پیر چولی پھیلاندے نے ہاتھ پھیلاندے نے ٹولن والیا جگاں دے پیر ہاتھ پھیلاندے نے دعاواں کردے نے اللہم اہدے ابی ہریرہ اے عرشاں والیا میرے پروانے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے اور پتہ اے بھی لگا پتہ اے بھی چلیا کہ مصطفیٰ نے بھی جدو جو منگنا ہوئے خدا کو لو منگتا نبی بھی جدو منگتا کدے کو منگتا اور بولو تو صحیح سپیکر باندھے تسی تے ٹھنڈے نہ پو برف دے گولے نہ بنو مصطفیٰ بھی جدو منگتا خدا کو لو منگو گے نا گھوڑے شاہ کو لو دولے شاہ کو لو بلے شاہ کو لو مصطفیٰ جدو منگتا بولو خدا کو لو خدا کو لو منگتا اللہ میرے ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے فرماندے نے دعا ہو گئی میں نٹھیا نٹھیا دوڑیا دوڑیا اپنے گھر ول گیا میری ماں نے اگوں کنڈا ماریا فرماندے نے کعبہ دے خدا دی قسم میں اپنے گھر پیچھے پہنچیا تے مصطفیٰ دی دوار سر تے پہلو پہنچ گئی ہے میں دروازہ کھٹکھٹایا دستک دیتی ماں نے کنڈا ماریا ماں نے کنڈا ماریا میں مکھیا کنڈا کھولو آندھی وے بیٹا ذرا ٹھہر جا ابو ہریرہ ذرا کھلو جا فرماندہ نے میں دروازے تے کان لایا تے مینوں اندروں پانی ڈگن دی آواز آئی برتن کھڑکن دی آواز آئی میں سمجھ گیا میری ماں پہ غسل کر دیے میں سمجھ گیا میری ماں پہ غسل کر دیے تھوڑی دیر نہ گزری ماں نے غسل کیتا میری جمن والی نے کپڑے بدلے آن کے کنڈا کھول دیے ہاتھ کنڈے نو پایا ہاتھ کنڈے نو پایا تے زبان تے کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ سبحان اللہ دیکھیا نبی دیا محنت رنگ لیا رہی نے اہل حدیث تھوڑے علماء دیا محنت رنگ لیا رہی اور کعبہ دے خدا دی قسم اینا رنگ لیا گیا ایک وقت آن والا ہے جے تھوڑے غیرت آ جائے حمیت مسلک دی آ جائے اور کتاب و سنت دا پھریرا تھوڑے ہاتھ میں جے لہرا جائے تو پھر ایک وقت آنے والا ہے کہ پورے پاکستان دے اندر نظام چلے گا تے قرآن دا چلے گا نظام چلے گا تے میرے مصطفیٰ دا لیوندا چلے گا ابو کو سوادی عذاب حبیب الرحمن جزدانی نوجوانان اہل حدیث نوجوانان اہل حدیث شبان اہل حدیث شبان
वाले हदीस मेरे बराबर जड़ी घड़ी को पहलो नबी नू बदुआवां देंदी सी मंदा बोलदी सी ओ कड़ी बाद कहंदी है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहू। और कभी गौर कीता ही एदा माना की है? कभी गौर कीता ही एदा माना की है, मतलब की है, आंदा की है, चांदा की है, एदा तकादा की है? मेरा बाबा कह गया अल्लाह की कबर नू ठंडिया गए और तेरी बोली च ला इलाहा इल्लल्लाह दा माना समझांदा। बाबा जी आंदे ने मोती लभदे नहीं बियाबान विचों, मोती लभदे नहीं बियाबान विचों, मच्छी खुशकी रेगिस्तान विचों। मोती मोती लभदे नहीं बियाबान विचों, मच्छी खुशकी रेगिस्तान विचों, पुत लभदे नहीं कब्रिस्तान विचों, पुत लभदे नहीं कब्रिस्तान, बोलो पुत लभदे नहीं कब्रिस्तान विचों। पढ़ो ला इलाहा, ये तो उच्ची पढ़ते पढ़ो ला इलाहा। मेरे बाबे ने कमाल कर दी है, गल्ला अकल दियां ने, गल्ला अकल और भाबियां दा मसलक ही अकल वाला है। भाबियां दा मसलक अकल वाला है। केड़ा? मुशरकां दी अकल गिटियां विच ते भाबियां दी अकल दिमाग विच। साडियां गल्लां लिखियां पढ़ियां हुंदियां ने, मत वालियां, अकल वालियां, दानिश वालियां, कुरान वालियां, हदीस वालियां। बाबा जी आंदे ने बुझे प्यास न शबनम झोया थी, नहीं लभदे टोया थी, ते बाबा पुत नहीं मंगी दे मोया थी। माई पुत नहीं मंगी दे मोया थी। पढ़ो ला इलाहा, पढ़ो ला इलाहा। उन्हें ते कमाल कह दी है, फरमांदे ने दाने भुन के जमीन विच भुना क्यों? दाने जिमीदार हो ना, काश्तकार हो ना, दाने भुन के हजरत अलामा अल्लाह उन्हां दी जिंदगी दराज फरमा। मेरे काज कह रहा था हुणे को गल्लां तुहाडियां लिखियां पढ़ियां काश्तकारी दियां जिमीदारां दियां सुना रहे सन। बाबा जी लिखदे ने दाने भुन के जमीन विच भुना क्यों? दाने भुन के जमीन विच भुना क्यों? और सड़िया दाना कदी उगया? भुजा दाना कदी उगया? दाने भुन के जमीन विच भुना क्यों? हल शोर जमीन विच जोना क्यों? ते थन छड़ के पूछल झोना क्यों? दाने भुन के जमीन विच भुना क्यों? हल शोर जमीन विच जोना क्यों? ते थन छड़ के पूछल झोना क्यों? लीला तारा इथों जिंदा रब नू छड़ के मोया दियां कबरां तो पुत रब ने पिया। थन छड़ के पूछल और थन छड़ के पूछल झोना क्यों? थन छड़ के पूछल झोना क्यों? ये पुलिस वाले को कभी खाड़ दी तो को रखी जाए। थन छड़ के पूछल झोना क्यों? पढ़ो ला इलाहा। आज के अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। यज़दानी शहीद मीडिया सर्विस में खुशामदीद। अल्लामा हबीबुर रहमान यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह का ये खुल्क़ अज़ीम का मौजू चल रहा है। मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा शहीद रहमतुल्लाह यज़दानी शहीद हमारे चैनल पर आपको मिल सकती हैं। आप हमारा चैनल YouTube पे देख सकते हैं 0092 341 99 288।
00923004199288 یزدانی شہید میڈیا سروس۔ کیوں یہ پوچھ والے کو کبھی خیر کی توقع رکھی ہے؟ پوچھ چھوڑنا کیوں پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ۔ دسو لا الہ الا اللہ پہ پابندی لگ سکتی ہے؟ بولو لگ سکتی ہے؟ اتنے ڈھولن لا دیا گے نا، ڈھولن تو کھڈیاں بولے گا اللہ اکبر، اور کھڈیاں بھی لگ جائے گی، قصور باندھا کہے گا اللہ اکبر، یہ قصور بھی لگ جائے گی، راجہ جج بولے گا اللہ اکبر، یہ راجہ جج لگ جائے گی، لاہور بولے گا اللہ اکبر، یہ لاہور لگ جائے گی کاموں کی بولے گا اللہ اکبر، یہ کاموں کی لگے گا تو گجرانوالا بولے گا اللہ اکبر، یہ گجرانوالا لگ جائے گی گجرات بولے گا اللہ اکبر، اور گجرات لگے گی تو اسلام آباد بولے گا اللہ اکبر۔ حبیب الرحمان جستانی تبلیغ اسلام دس پابندی کتنے لگے گی، کتنے لگے گی؟ مسئلہ کہہ حدیث تو ماں کا کوئی لال پابندی لا سکتا؟ اج سارے ٹیپ ریکارڈاں بن جاؤ، کر بھیج دو، سنا دو، پیغام پہنچا دیو، میری دعوت پہنچا دیو، میرا پکار پہنچا دیو، میری للکار پہنچا دیو، میرا مشرق پہنچا دیو، میرا پیغام پہنچا دیو، اور میاں میرا آواز پہنچا دیو، میری دعوت پہنچا دیو۔ میں دس رہا تھا بابا جی کہندے نے دانے پن کے زمین چ بونا کیوں، ہل شور زمین چونا کیوں، تے تھن چھڈ کے پوچھ پڑھو لا الہ۔ توتا بیٹھا بولے بیری تے، توتا بیٹھا بولے بیری تے، اے مائی جانی ہے کانو تیری تے، توتا ٹولن والیا، توتا بولے بیٹھا بیری تے، اے بابا جان کانو تیری تے، رو رب دی آس دلیری تے، رو رب دی آس دلیری تے، پڑھو لا الہ الا اللہ۔ اور کہن والے نے کمال کہہ دیتا ہے، اور فرماندے نے مائی خولا جدوں لاچار ہوئی، مائی خولا جدوں لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی، تو نبی موڑ دیتی دخیار ہوئی، بڑو لا الہ۔ آخر کمال کہہ دیتی ہے، فرماندے اچا تور جا کوئی ٹیلا نہیں، اچا تور جا کوئی ٹیلا نہیں، اور سونا چن جیا رنگ رنگیلا نہیں، تے بابا رب جیا ہور وسیلہ نہیں، بابا رب جیا ہور، آخو رب جیا ہور وسیلہ نہیں، پڑھو لا الہ۔ او دی ذات جئی کوئی ذات نہیں، او دی بات جئی کوئی بات نہیں، او دی چاہت جئی کوئی چاہت نہیں، پڑھو لا الہ۔ او دے ہمیاں او دے فوق جڑا کوئی فوق نہیں، او دے ذوق جڑا کوئی ذوق نہیں، او دے شوق جڑا کوئی شوق نہیں، پڑھو لا الہ۔ ماں پر دیا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔
آئی جاندا جڑا آندا نبی دے کول جڑا آندا آئی جاندا جان دا نام لیندا ہی نہیں بچے جاندے نے جان اولاد ٹوٹ دیے ٹوٹ جائے جنو فرزند ٹوٹ دے نے ٹوٹ جان گھر بار جاندا جائے وطن جاندا جائے میاں گھر جاندا جائے برابری جاندی ہے جائے خیسو اقارب جاندے نے میرا دیکھنا خیسو اقارب جاندے نے جان پر مصطفیٰ نہ جائے مصطفیٰ دا خدا نہ جائے نبی دے پروانے دن بدے نے انج ودے نے قرآن سن کے کی سن کے اور پروانے نو بہن دیو رب دے پرونے نے جڑا اگے آندا آن دیو کوئی گل نہیں پر لوکاں دی کندا ہے تسی کندھے نہ لتاڑو گردناں نہ لتاڑو اور چھوٹا جہا بچہ ٹیب ریکارڈ لے کے جتھے یزدانی نہیں جا سکتا ٹیب پہنچ جائے جتھے میں نہیں جا سکتا اتنے کیس تو جتھے میرا علامہ ظہیر نہیں جا سکتا اتنے ٹیب ریکارڈ پہنچ دیکھو نا کس طرح دریا پار کر کے آ رہا ہے اللہ اس پروانے دوڑا قبول فرما ذرا میرا توجہ فرماؤ تاکہ بات چلتی رہے تسلسل نہ ٹوٹے انقطاع پیدا نہ ہوئے آن والا سب کے جانا آیا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کول محبوبہ اج رات تساں مکے وچ رہنا کتھوں آیا اج اتوں نکلو تے مدینے چلو دشمناں دا پیرا چار چفیرے تلواراں ننگیاں نے مکان دا محاصرہ ہویا جگاں دے پیر فرماندے نے نکلا کیویں ربا باہر تے دشمناں دا پیرا باہر تے دشمناں دا اسی اجے اسٹیشن تے آئے تے کوئی دوست کہن لگا یزدانی صاحب علامہ صاحب پولیس بڑی آئی ہے اتنے نہیں جانا چاہیے میں کیا وہ تے انتظام واسطے آئی نوکر نے بچارے تے انتظام واسطے آئے گھبرائی دا نہیں بولو گھبرائی دا وہ تے تائے چاچے نے پتر نے پوترے نے وہ تے انتظام واسطے آئے نے اور روکن واسطے آئے بولو لڑان واسطے آئے کسی دی شرارت آئے کسی دی دعوت آئے انہوں نے پتا علامہ ظہیر آ رہا فقیر یزدانی آ رہا جا کے انتظام کریو تو ساڈے خادم نے اللہ بھائی تہاڈا ہونا قبول فرما رات تہاڈا بھی جاگنا قبول فرما تہاڈی اج دی چوکیداری قبول فرما دس ریاسا میرے برادر اور اللہ تیرے جبریل نے تو کہہ دیتا نکل جا میں کیویں نکلا باہر تے دشمن نے باہر تے فرمایا دشمنا چو نکل جا میں جو کڈنا پیا اللہ کے میں فرمایا مٹھی وچ مٹی تو للا سٹ تو دے میں کر دے نبی دا موضع اچھی بولو نبی دا اہل حدیث نبی دا موضع بھی مانتے نے تے ولی دی کرامت بھی کرامت ولی دی ہاتھ ولی دا قدرت خدا دی موضع مصطفیٰ دا ہاتھ نبی دا قدرت خدا دی سونے تو سٹ دے انیا میں کر دے وہاں نکلے اپنے کرو گل سننے والی ہونا ہی ہے نکل کے نہ اپنے کرو ہجرت دی راتی بابا جی میرے نبی کدے کر گئے کسی کو نہیں پتا کدے کر گئے دشمن دے کر شیخ الحدیث جگاں دے پیر ہجرت دی راتی اپنے گھروں نکلے دشمنوں دے گھیرے چو نکلے نرگے چو نکلے محاصرے چو نکلے تے دشمنوں دے نرگے چو نکل کے دشمن دے کر گئے گھر سمجھے ہو
दुश्मन दे कर गए? बोलो तो सही। यार दे कर गए, वफादार दे कर गए, यारे गार दे कर गए, रफीके मज़ार दे कर गए। कोई अकलमंदी नहीं कि दुश्मन दे करो निकल के दुश्मन दे कर जा। ना सिद्दीक नूं नाल रज़ी अल्लाह ताला और ढोलन दे कुरान दे परवाने नबी दे लाडले सिद्दीक दे परवाने नबी दे यारों दे यारों, मेरी बात नोट करो। मेरे मुस्तफा दी जिंदगी दे 2 तारीखी सफर ने सदके जावा शुरू होए ते दोवें रात नूं होए। एक सफर मेराज दा, एक सफर हिजरत दा। मैं सदके जावा जिदों मेराज दे सफर ते जाने अल्लाह सफर बड़ा लंबा, कोई मैनू साथी चाहिए। महबूबा घबराना, मेराज दे सफर दा साथी जिबरील। मेराज दे सफर दा साथी जिबरील। जिबरील नबी दे दरवाजे ते आ गया, जेड़ा मेराज दे सफर दा साथी हो नबी दे दरवाजे ते आ गया, पर जेड़ा हिजरत दे सफर दा साथी है नबी ओदे दरवाजे ते आ गया। तुर पे जिबरील सफर ते लंबा, को सवारी आंदी आ, कोई सवारी सोने सवारी बुराक, सवारी उत्ते चढ़ जाओ सवारी बुराक सदके जावा। जदों सफर हिजरत ते जाना सिद्दीक को सवारी आंदी आ, आका सवारी दी लोड़ पई ते सिद्दीक आप सवारी बन जाए। नारे तकबीर, नारे सिद्दीक, नारे सिद्दीक। मैं हदीस में किते नहीं पढ़िया, मैं हदीस में आंदा ही है। रूम ने लिखा मसनवी के अंदर जिबरील ने मेराज की राती तोड़ तक साथ न दिता, छड़ गया, पर मेरे सिद्दीक ने साथ ऐसा दिता। मक्कियों नाल रहे, सफर विच नाल रहे, और हजर विच नाल रहे, गार विच मुस्तफा दे नाल रहे, मक्के विच नबी दे नाल रहे, सिद्दीक मदीने च नबी दे नाल रहे, बदर विच नबी दे नाल रहे, उहद विच नबी दे नाल रहे, खंदक विच मुस्तफा दे नाल रहे, खैबर विच नबी दे नाल रहे, हुदैबिया च मुस्तफा दे नाल रहे, फतह मक्का दे नबी दे नाल रहे, हुनैन विच मुस्तफा दे नाल रहे, तबूक विच नबी दे नाल रहे, अज कबर विच नबी दे नाल है, कल हशर विच नबी दे नाल होएगा, उसदे कौसर ते नाल होएगा, ते जन्नत विच नबी दे नाल होएगा। अपनी मां का दुध पीता है और नबी नालों संग सिद्दीक का तोड़ के विखाए, कुरान तो सिद्दीक की शान कट के विखाए, या अदावत सिद्दीक की छड़ दे ते या सिद्दीक नाल प्यार पाता है, या सिद्दीक की अदावत छड़ दे या नबी का संग तोड़ दे। जेड़ियां जोड़ियां रब मिला देंदा, दुनिया की कोई ताकत तोड़ सकती नहीं। दस रियासत निकले, दुश्मनों के घेरे चो निकले, लोग खून दे प्यासे ने। बात सुनो टोले वाले, कुरान दिया परवाने, मुहब्बत की बात है, प्यार की बात है, इसलाह की बात है, तबलीग की बात है, कुरान की बात है, साडे कुरान की बात है, रहमान की बात है, कुरान की बात है। मियां लड़ाई नहीं, झगड़ा नहीं, तबर्राबाजी नहीं, सब शतम नहीं, लानते तान नहीं। मैं तुहानू लड़ान नहीं आया, तुहानू कैंची लैके कतर नहीं आया, सुई लैके सियाउन आया। गए मदीने गए, आका किथे गए? मदीने। बोलो तो सही, किथे गए? एक साल गुजरिया, 2 साल गुजरे, 3 साल गुजरे, 4 साल गुजरे, 5 साल गुजरे, 6 साल गुजरे, 7 साल गुजरे, 8वां साल आया। 8वां साल आया। मदीने तो मक्के आए, जदों गए ने ना, घरों निकले ने हिजरत की राती कल्ले। बोलो किन्ने? उच्ची तो बोलो। राह चो जाके
صدیق لیا تے 2 بن گئے، غار وچ بھی گئے تے 2 بن گئے، غار وچ بھی گئے تے چھڈ کے جاواں غار وچ 2 جدوں نبی گھروں نکلے کلے اج 8 سال دے بعد مدینیوں جدوں نکل کے مکے آئے تے 10,000 صحابہ لے کے آئے. کنے ہزار؟ اچھی بولو. بھابی ودن گے، بھابیاں کا فلڈ آئے گا انشاءاللہ. بھابیاں کا شرک و بدعت دیاں نجاستاں روڑ کے لوٹ آئے گا. انج ودن گے جدن آقا نکلے کلے نکلے، 8 سال بعد آئے تے 10,000 دا لشکر. اللہ تانوں ودائے، اللہ تانوں ودائے. اچھی بولو اللہ تانوں ودائے. ذرا جاگو نہ جاگو، اپنی زندگی دا ثبوت دو. جے پاکستان چ وسنا رہنا زندہ رہنا تے زندگی دا ثبوت دو. افیون نہ کھا کے سو، نشے دیا گولیاں نہ کھا کے سو جاؤ، خواب دیا گولیاں نہ کھاؤ پہ تمہیں تھاپڑ دیتا اٹھے آ جے نا خیر سلا ستے رہا جے، خیر سلا ستے رہا جے. جاگ جاؤ، اپنے وجود نو تسلیم کرواؤ. اصا وسنا پاکستان چ وس کے رہنا. اور میرے برادر میں دس رہا تھا 10,000 کا لشکر لے کے آئے، مکہ فتح ہویا. آخو سبحان اللہ، آخو الحمدللہ. جیڑے بیت اللہ چ داخلہ مصطفیٰ دا بندے او دی چابی نبی دے ہاتھ وچ آئی. جگہ دے پیر دروازے تے چڑھے، اللہ تعالی مکے لے جائے. دروازہ اچا اج بھی ادو بھی اچا سی. آقا دروازے تے چڑھے تے فرماندے نے کون اور جدھر کال بیت اللہ دیا چابیاں نے. عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ نو سامنے آدھے نے، سونے چابیاں میرے کول نے. انج جگان دے پیر نے پھڑ لیا، میرے وال تک لا ذرا، میرے وال ویکھ لا. انج کر کے فرماندے نے اے مکے والے، اج تو 8 سال پہلے میں پیش گوئی کیتی سی کہ ایک ویلا آن والا بیت اللہ دیا چابیاں میرے ہاتھ وچ آ کے رہن گیاں. نبی سچے دی پیش گوئی سچی. فرمایا کہ دے ہاتھ وچ؟ اے محمد تیرے ہاتھ وچ. چابی لائی، دروازہ کھولیا. خوشیاں بڑیاں نے، بولو خوشیاں. اج نبی نو خوشیاں بڑیاں نے. خوشی وچ آ کے نبی نے ٹپن دا حکم نہیں دتا، نچن دا حکم، ٹپن دا حکم، نچن دا حکم نہیں دتا. خوشی آئی ہے تے دروازہ بیت اللہ دا کھول کے میرا تیرا پیغمبر رب اگے سجدے چ ڈگ پیا. پتا لگے وہابی وہ ہوندا، بھینوں وہابن وہ ہوندی ہے جنوں رب خوشی وکھائے وہ ٹپ دے نہیں، نچ دے نہیں. تے رب غم وکھائے تے پٹ دے نہیں. غم وکھائے پٹ دے نہیں، خوشی وکھائے تے ٹپ دے نہیں. اور رب غم وکھائے تے صبر کر دے نے، خوشی وکھائے تے شکر کر دے. جگاں دے پیر نے نفل پڑے تے پھر دروازے تے آ کے کھلو گئے. ذرا میرے وال تکنا. آپ فرماتے نے مکے والے وہ سارے چودھری کھلوتے نے، لرزا بر اندام نے، کپ کپی تاری ہے، راشا تاری ہے، ہونٹ سکے نے، گلے بند ہو گئے نے. اکھاں جڑیاں نے اکھاں دی سفیدی تیز ہو گئی ہے. اور میاں قدم ڈگ مزارے جگاں دے پیر فرماتے نے مکے والےو تواڈے مینوں ظلم یاد نے، تواڈے ستم مینوں یاد نے، تواڈیاں زیادتیاں مینوں یاد نے. تساں میرے بلال دیاں لتاں نوں رسیاں بن کے گلیاں وچ کسیٹیا، تساں میرے یاراں نوں تتیاں ریتاں تے لٹایا، تساں مینوں پتھر مارے، میرے یاراں نوں شہید کیتا. اور میں چاہواں تے گن گن کے تواڈے کو بدلے تے انتقام لے سکنا وا. کہنے لگے ہاں محمد صلی اللہ علیہ وسلم تسی بدلے لے سکدے ہو.
اور دسو میں بدلا لوا کے نا اور کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تسی کریم ہو، کریم باپ دے بیٹے ہو، تواڈے کولوں بدلے لین دی توقع نہیں، بدلے لین دی توقع بدلے لین دی توقع نہیں ہے، سانو تے توقع ہے معافی دی۔ جگاں دے پیر فرماندے نے اے مکے والے سنو اور تم تلقا لا تسریب علیکم اليوم، اور مکے دیو مینوں ستان والے ہو، مکے چوں کڈن والے ہو، جاؤ میں تانوں اج انجی معاف کر دیتا جویں میرے بھرا یوسف نے اپنے بھراواں نوں معاف کر دیتا سی۔ جاؤ جاؤ سانو پریشان کرنے والے اسا تانوں معاف کیتا، پاویں وہ ایس ایچ او ہے، پاویں ڈی ایس پی ہے، پاویں ڈی سی ہے، اسا ساریاں نوں معاف کیتا، اسا ساریاں نوں معاف کیتا۔ پر جے کتے چنگیاں دی حکومت آ گئی تے تانوں پھر پوچھ کے ہی لاواں گے ڈی سی، تانوں پوچھ کے تھانے دار بناواں گے کہ میاں جلسے دا سپیکر تے بند کر دیو، نور جہاں دا چلا دیو۔ اللہ صاحب اس انتظامیہ نو ہدایت دے دے، نور جہاں تیرے شہر دی جو ہوئی اودا چلا دیو، یزدانی دی آواز سپیکر تے بند کتے کو قرآن دی آیت گھر چ بڈھی مائی بیٹھی بیمار بڈھا بیٹھا نہ سن رہا ہے، یہ دی آواز مسیح چ رکھو، نور جہاں دی، محمد علی دی، نہیدہ اختر دی۔ میرے برادر میں دس رہا آقا فرمایا جو سارے نو معاف کیتا تسی آکو سارے، اور اقبال نے آخیا آن کے بر آدھا درے رحمت کو ساتھ مکرا پیغام ملا تشریف عطا، ہاں لطف و کہرے اوسرا پر رحمت ہے آندہ یارا ای بآدھا رحمت ہے۔ اور جناب جس وقت اعلان کیتا نا پہ جہاں معاف کیتا کعبہ دے خدا دی قسم اٹھا کے کہنا 2000 دی آبادی مکے دی ہے، سارے پردے نے نشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اٹھو 10,000 آئے سن 12,000 ہو گئے، کتنے ہزار ہو گئے؟ 15 دن میرے نبی مکے چ رہے، 15 دن میرے نبی مکے چ رہے، کتنے دن رہے؟ 15 دن میرے نبی مکے چ رہے۔ صدقے جاواں قربان جاواں، جدو واپس مدینے جانا نا راہ بدل لئیے، رستہ بدل لیا ہے، جاندیاں جاندیاں ہنین والوں گزرے نے، ہنین بھی فتح ہو جاندہ ہے، ہنین بھی 6,000 بندیاں نو قید کر لیا، 24,000 اونٹ، 40,000 بکریاں۔ انج معلوم ہوتا کہ مکے نالوں حنین دی آبادی 3-4 گنا نہیں 5-6 گنا زیادہ۔ اللہ اللہ، یہ 6,000 قیدی بنا لے، بولو 6,000۔ اور ان قیدیاں دے وچ نبی دی بہن سیما بھی سی، حلیمہ دی بیٹی سیما بھی سی، میرے تے تیرے نبی دے دودھ دی بہن سیما بھی سی۔ بہن والے بہن نو ستان والے ویراں والی ویراں نو تنگ کرنے والی سنو، ان 6,000 قیدیاں وچ نبی دی رضائی بہن سیما سی۔ اج ہاتھ کڑی لگی ہے تے آندی آندی ہے، وہ نبی دیو فوجیوں میری ملاقات اپنے نبی نال کرا دیو۔ وہ آندے نے نی سیما تو ساڈے آقا نو کیویں جاننی ہے؟ آندی ہے در مصطفیٰ تے پہنچاؤ تے پھر تانوں آپ پتہ لگ جائے گا۔ در مصطفیٰ تے پیش کیتی جاندی ہے، جگاں دے پیر رو رہندی ہے تے تڑپ جاندی ہے، آندی ہے ویر بھی
میں تے تیری دودھ دی بہن حلیمہ دی بیٹی سیما ہوں ویرا میں تے تینوں 5 سال لوڑیاں دیندی رہیاں ہتھاں تے چک کے کھڑاندی رہیاں تے پڑھدی ہوندی سا یا ربے اب کے لنا محمدا حتی راو یافع امردا ثم اراو سیدا مسودا واقبط احادیہ من والحسدا واعطی زن یدوم ابدا۔ اے اللہ سوالیا میرے ویر دیاں زندگیاں لمبیاں کر دے، عرشاں دیا مالکا میرے ویر نو جگاں دا پیر بنا دے، جہان دا سردار بنا دے۔ اللہ میرے ویر دے دشمنوں نو تباہ و برباد فرما دے۔ وزیرا میں تو تینوں لوریاں دیندی رہی ہاں، میں تینوں کھڈاندی رہی ہاں، میں تے تینوں چکدی رہی ہاں، انج کپڑا تاں کردی ہے۔ قاضی صاحب نے لکھیا اتوں کر کے ایک داغ وکھاندی ہے، آندی ہے ویرا میں جدوں تینوں لوریاں دیندی ہوندی ساں تو مینوں اتنے دندی وڈی سی جہاں نشان اج تک باقی ہے۔ اج ہاتھ کڑیاں لگیاں نے، اکھاں چوں آنسو جاری نے، آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری کان رضائی ویر پیارا۔ تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں، تو ساڈے گھر وچ پرورش پائی گلاں یاد کرائیاں۔ میں سیما میری ماں حلیمہ اسی دونوں تیریاں دائیاں، ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی، نال محبت تینوں چاندی تے سارا دل کھڈاندی۔ تو جو گیا پیر جگاں دا پایا نام اچیرا، پکڑ لیندا اصحاب تیرے قوم قبیلہ میرا۔ تے اج ویرا اج ہاتھ کڑیاں لگیاں میں، اج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے، اے گل سن کے چھم چھم رو گئے رب دے نبی پیارے۔ تو چادر لا کے بھڑاں نو ستان والے ہو، دودھ دیاں بھڑاں نو تنگ کرن والے ہو، اینا پردیسن کونجاں نو ستان والے ہو، موڈیاں تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ بسائی سیما تائی ادب نال بٹھائی۔ اصحاباں نے نفرت کیتی غیر نسب دی مائی، اے کمبل پاک مزمل کیوں اے دے ہیٹھ بچھائی۔ نبی کرو نہ نفرت کرو اے اللہ ٹور لیاندی، اے جو میری پین رضائی جو مینوں رہی کھڑاندی۔ تے حکم دیتا اصحاباں تائیں گل سن والی ہے، دل دیاں پھٹیاں تے لکھ لا، دماغ دیاں تختیاں تے لکھ لا۔ حکم دیتا اصحاباں تائیں رب دے نبی سہارے، ادب و احترام سیما تائیں اور چھڈ دیو قیدی سارے، تے جلدی چھڈ دیو قیدیاں تائیں جد حکم سنایا۔ بھین سیما دے قیدیاں سن کے او کلمہ بول سنایا۔
نبی دے یار ودے اچھی بولو نبی دے یار کیوں نہ ودے والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم خدا دی قسم جیڑا قسمتوں دی جاگ پئی نبی دے سنگ جیڑا رلیا پاگ ہو دے نبی دے سنگت جیڑا ملیا نصیب ہو دے اور سارا دے جاگے جیڑا پہلو دے بھی جاگے جیڑا پچھو دے بھی جاگے 1,40,000 صحابی سارے دے سارے جنتی بولو سارے دے سارے کیوں سنگت نبی دی ہے نسبت مصطفیٰ دی ہے بولو نسبت مصطفیٰ دی گل نسبت نہ ملی کفر دے فتوے لانے سوکھے صحابہ تے تبرہ کرنا سوکھا انہاں نو گالیاں کرنیاں تیرے نزدیک سوکھیاں اور پٹنا سوکھا کٹنا سوکھا وین پانے سوکھے گھوڑے پالنے سوکھے تو تھلیوں نگران سوکھا پر خدا دی قسم نبی دا صدیق بننا اوکھا سپاں دے ڈنگ کھانے بڑے اوکھے فاروق بننا بڑا اوکھا ذوالنورین بننا بڑا اوکھا علی مرتضی بننا بڑا اوکھا اس ویلے نبی دا صحابی بننا بڑا مشکل جس دور چ نہ حمایت نبی دی کیتی چیر دیتے جاندے پھاڑ دیتے جاندے تکیاں ریتاں تے لٹا دیتے جاندے صحابی بننا کوئی ایویں نہیں ابو بکر آیا تے صدیق بن گیا عمر آیا تے فاروق بن گیا عثمان آیا تے ذوالنورین بن گیا علی آیا تے حیدر کرار بن گیا ابو ہریرہ آیا تے محدث زمان بن گیا عبداللہ بن عباس آیا تے مفسر قرآن بن گیا خالد بن ولید آیا تے سیف اللہ بن گیا اور میرا بلال آیا تو مؤذن مصطفیٰ بن گیا نعرہ اتنا اچا مارو جنہ اچا تہاڈا خدا ہے اب بولو سپیکر بند ہے چلو بند ہی چنگا کھاؤ جی گل صحابہ دی نعرہ سچ صحابہ دی شان دا مار کے مینوں بھی تڑپا دیتا اللہ اس پروانے دے پروانہ ہور اینو بنا دے اللہ اینو نبی دے یاراں دا یار بنا دے شان صحابہ دا نعرہ مار کے مینوں تڑپا دیتا مینوں بھی چھیڑ دیتا میرے بھائی گل ایویں نہیں بنی نبی دی نسبت نہ بنی ہے بولو نبی دی پہلو تے ابو بکر سی نا نبی نال آ کے ملیا تے صدیق تد بنیا اور صدیق تد بنیا دیکھو ذرا میرے وال ایک کاغذ ہوئے جہدے تے اشتہار چھپیا کی چھپیا اشتہار ایک او کاغذ چٹا جا جہدے تے تاثرات چھپے ہیں ایک کاغذ جہدے اتنے سینمیا کا اشتہار چھپتا ہے ایک کاغذ ہوئے جہدے اتنے الجبرا لکھیا جاتا ہے ایک کاغذ جہدے تے سائنس لکھی جاتی ہے ایک کاغذ جہدے تے میاں جیومیٹری لکھی جاتی ہے ایک کاغذ جہدے تے نوائے وقت چھپتا ہے ایک کاغذ جہدے تے جنگ اخبار چھپتا ہے ایک کاغذ جہدے تے مشرق اخبار چھپتا ہے اور میاں ایک کاغذ جہدے وچ سودا پانا ہے ایک کاغذ جدیاں پوڑیاں بننا ہے ایک کاغذ جہدے لفافے بنانا ہے اور میاں ایک کاغذ ہوئے جہدے تے قرآن لکھیا جاتا ہے
ہے وہ بھی کاغذ ہے، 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 وہ بھی کاغذ، پر وہ مل ہو رہے، وہ مل ہو رہے، وہ قدر ہو رہے، پر کعبہ دے خدا دی قسم قرآن والے کاغذ دی شان ہو رہے ہے، کاغذ ہی ہے لیکن قرآن نے مل گیا کاغذ اس کاغذ کا مقابلہ کر سکتے نہیں کر سکتے۔ اللہ میرا صدیق، میرا فاروق، میرا ذوالنورین، میرا علی، میرا حسن، میرا حسین، میرا طلحہ، میرا زبیر، میرا سعد، میرا سعید، میرا عبد الرحمان، میرا ابو عبیدہ بن جراح اور یہ سارے صحابہ رضوان اللہ علیہم اجمعین سنگ نبی رضی اللہ تعالی عنہم سارے بن گئے۔ تھوڑے دن ہوئے کاموں کے ایک حاجی آیا۔ کون آیا؟ حاجی آیا، ملنے واسطے میں گیا۔ حاجی صاحب نے کوکے کولے دی بوتل لے آندی، ساتھی میرے نال سن پین لگ پے۔ میں اجے ایک دو گھوٹی پیتے تے حاجی صاحب نکی جی پیالی گلاسی وچ زمزم دا پانی لے آئے۔ میں کوکا کولا رکھ دیتا، زمزم دا پین لگ پیا۔ مینو ساتھی کہن لگے یزدانی عجب گل ہے، تو ٹھنڈا پانی چھڈ دیتا، گرم پین لگ پیا، تو میٹھا چھڈ دیتا، کھارا پین لگ پیا، تو تازہ چھڈ دیتا، باسی پین لگ پیا۔ گل اور میں کیا تمہیں نہیں پتا گل کی ہے؟ کہنے لگے کی گل ہے؟ میں کیا ایک پانی دریائے چناب دا، ایک پانی راوی دا، ایک پانی نلکے دا، ایک پانی ٹنکی دا، ایک پانی موٹر دا، ایک پانی ٹیوبل دا، ایک پانی ندی نالے دا، ایک پانی کوکے کولے دا، ایک پانی سیون اپ دا، پر ایک پانی زمزم دا۔ میں کیا گل سچے کہ تیرا کوکے کولے دا پانی، سیون اپ دا پانی لاہور دے کارخانے چ بنتا ہے، امریکہ دیا فیکٹریاں چ بنتا ہے، پر جیڑا پانی میں پی لگا ہے نبی کے پیروں چ نکلیا۔ پانی کھارا، پانی گرم ہے، لیکن لوگ چک چک کے لے ہزار میلا تو گیلن بھر بھر کے لے قطرہ قطرہ زمزم تو ترسدے ہو تسی پاکستانیوں۔ گل کی ہے پانی، پر نبی دے نال نسبت بن گئی ہے پانی، بولو ہے، لیکن اسماعیل پیغمبر دے پیروں نو نسبت ہے، اس واسطے چ پانی دا کوئی پانی مقابلہ کر سکتا نہیں کر سکتا، صدیق دا کوئی مقابلہ کر سکتا، فاروق دا دے بعد کوئی مقابلہ کر سکتا؟ میں تے آنا نہ جویں کعبہ تو کعبۃ اللہ افضل ہے، اور جویں پانی دے چشمے تو زمزم دا چشمہ افضل ہے، جویں میاں پہاڑا تو کوہ طور افضل ہے، اور جویں میاں مہینیاں تو رمضان دا مہینہ افضل ہے، اور جویں راتاں تو لیلۃ القدر افضل ہے، جویں کتاباں تو قرآن پاک افضل ہے، جویں نبیاں تو میرا مصطفیٰ افضل ہے، ایویں امتاں تو امت مصطفیٰ افضل ہے، امت مصطفیٰ تو نبی دے صحابہ افضل ہے۔ سارے نبی دے صحابہ وچوں جنہ دی تعداد 1.5 لاکھ دے قریب ہے، وہ 1400 صحابہ افضل ہے، جنہ حدیبیہ دے میدان چ نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی، انہاں 1400 صحابہ وچوں 313 بدری افضل ہے، انہاں 313 وچوں نبی دے عشرہ مبشرہ افضل ہے، انہاں 10 وچوں نبی دے تارے حبیب افضل ہے، انہاں 4 تو میرے صدیق افضل ہے۔ نعرہ تکبیر، میں دس رہا تھا گیا نہیں آیا ہی آیا گیا، آیا ہی آیا گیا، نبی دے سنگ ملیا، عزتاں پائیاں، شرافتاں پائیاں، عظمتاں پائیاں، نجابتاں پائیاں، مرتبتاں پائیاں، منازل پائے، مناقب پائے، محاسن پائے، شانہ پائیاں، نبی دے سنگ مل کے
خدا دی عبادت کر کے مصطفیٰ دی اطاعت کر کے، اور صدیق صدیق بنے خدا دی عبادت کر کے مصطفیٰ دی اطاعت کر۔ میرے گل سنو، ولی ولی بنتا خدا دی عبادت کر کے مصطفیٰ دی اطاعت کر کے، اہل حدیث تک بنتا ہے خدا دی عبادت کر کے مصطفیٰ دی اطاعت کر کے۔ میرا مسلک دو گلاں دا نام ہے میرے واسطے، ایک اللہ دا قرآن، میرے قائد کیا گئے نے، ایک اللہ دا قرآن، ایک مصطفیٰ دا فرمان۔ کنیاں گلاں ہوئیاں؟ اچھی بولو۔ بابا جی آمدے نے واہ باغ محمدی سونا، اور جس دا مالی سونا، واہ باغ محمدی سونا، جس دا مالی سونا، سید اشرف سب جگ نالوں پاک جمالوں سونا، آن ملے نے باغ محمدی اور نیک نصیب جنا دے، اللہ تہاڈا آنا قبول کرے۔ آن ملے نے صدقے جاواں، اے باغ کیسا کھلیا، کلیاں کیسیاں مسکرا رہی نے، کورے پھول کھلے پھر کتے ویکھے نصیب ہوئے نے کہ نہیں۔ آن ملے نے باغ محمدی نیک نصیب جنا دے، اور مشرک بدتی اس گلزاروں پرے پرے جان دے۔ یا رب یا رب یا رب کر منظور دعائیں، تو فضلاں دا سائی باغ محمدی اندر رکھی، اے نال اٹھائی، اور سیدھا رستہ سڑک محمدی میں کی صفت سناؤں، آ جاؤ رل جو قرآن حدیث رحمت ٹھنڈیاں چھاؤں۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تقدموا، میرے والے دیکھے نا، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، کنیا گل، لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ سبحان اللہ۔ اے ایمان کا دعویٰ کرنے والے، ہاں رب جی سانو ٹولن والے نو کی آندے ہو؟ فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اس بات دا خاص خیال رکھنا کہ تو اللہ تو دے رسول دے قدماں تو اگے نہ لنگ جانا۔